بسم الله الرحمن الرحيم. حاجی غفور مونڈا ملک نذیر سیناواں ملک اللہ رکھا سیناواں اساں نو کو ویلکم ا دے اللہ نے دی زندگی رکھے اللہ خوشیاں دے وے شاباش شاباش جیو میرے شیر دسنا اصل ویلکم ا دے راشد خان آزاد کشمیر تو جڑے تشریف پھیلے راشد خان آزاد کشمیر تو تشریف پھیلے خاص طور نئے کرشد بھوتے دا میلا دیکھن کیتے اصل نو کو ویلکم ا دے کمال مہربانی ادی کمال مہربانی ہے اودن سارے میلے دے وچ پورا من پا کے سکون نال میلا وی دے دے پے اور پوری برادری دا سارے نال ساتھ ہے پوری برادری اساں نال تامن ہے کمال مہربانی انہاں دی اسرائیل خان بھٹا شاباش حاضر